یزدانی شہید کے منبر کے وارث، شیر ربانی، حق و صداقت کی نشانی، حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی، آپ حضرات سے ہم کلام ہوتے ہیں۔ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی۔ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، ادھی ایکو بند رہن دے جی، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا کھولو۔ اجدہ عظیم الشان فقید المثال اجتماع اور پروگرام ہر سال دی طرح جس ذوق جس محبت دے نال تسی حضرات تشریف فرما ہو، جامعہ نداء الاسلام جماعت دا عظیم الشان مرکز اور ادارہ حضرت حافظ عبدالرشید ساجد حفظہ اللہ اور جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ اور انہاں دی پوری ٹیم جس ذوق جس محبت اور جس محنت دے نال قرآن و سنت دی دعوت دا فریضہ سر انجام دے رہے نے، بلکہ نسل نو دی تعلیم و تربیت دا جو بیڑا اٹھایا، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس مرکز اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے،
اور جو ادے واسطے دن رات کوشش اور محنت فرما رہے نے، اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ علماء کرام الحمدللہ کثیر تعداد اندر جلوہ افروز اور تشریف فرمانے، اور انشاءاللہ الرحمن جس طرح نماز مغرب تو تقریباً تسی تشریف فرماؤ تے انشاءاللہ نماز فجر تک اے کتاب و سنت دا می برسدا رہنا ہے، کتاب و سنت دی برخہ برستی رہے گی۔ الگ بات ہے کہ کوئی سو کے گزار جائے اور کوئی قسمت والا، نصیب والا، پاگاں والا انہاں علماء کرام دی زبان تو نکلے موتیاں نو اپنے گلے دا ہار اور اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جان گے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ نے زندگی دا کوئی گوشہ ایسا نہیں، کوئی شعبہ ایسا نہیں کہ جدے اندر اپنی امت دی رہنمائی نہ فرمائی ہوئے۔ اللہ ذوالجلال والاکرام نے باقاعدہ قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا، اور اے اعزاز اور شرف کسی عالم دین دے حصے چ نہیں آیا، کسی امام اور خطیب دے حصے چ نہیں آیا، اولیاء چوں کوئی ولی ایسا نہیں، علماء چوں کوئی عالم دین ایسا نہیں، خطباء چوں کوئی خطیب ایسا نہیں، ائمہ چوں کوئی امام ایسا نہیں کہ جنہاں دے بارے اللہ ذوالجلال والاکرام نے اے فرمایا ہوئے کہ انہاں دی پوری زندگی اساں تواڈے واسطے نمونہ بنایا، انہاں دے مطابق اپنی زندگی گزارنا۔ اے اعزاز اور شرف ملیا تو اہل حدیث دے امام جناب مصطفیٰ علیہ السلام نو اللہ نے عطا فرمایا، اور رہندی دنیا تک واسطے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، جاگ دے ہو نا ماشاءاللہ، ویسے میں اندازہ ہو رہا ہے کہ تسی جاگ دے ہو۔ رانا صاحب نے تو انو اللہ دی توفیق نال جگا دیتا، اور ویسے بھی جتھے قرآن دا می وسدا ہوئے اتھے نیند گھاٹی ہوندی، اور خاص کر کے اہل حدیث نو تے اللہ نے شرف ہی ایسا عطا فرمایا، انہاں دے حصے یا رب دا قرآن آیا یا محمد مصطفیٰ دا فرمان آیا۔ قسمت دی بات اور نصیبے دی بات ہے، اور ایک صاحب دل نے اپنی محبت دا انج اظہار فرمایا، آندہ ہے دو انعام خداوند کیتے، کنے جنہ کل دو نے او بے شک بولو، باقی بھامیں نہ بولو، کنے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان، جنہ دے ہاتھ اے دو آیاں، جنہ دے ہاتھ اے دو آیاں، انہاں پائیاں کل پلائیاں، انہاں دعاں دا دامن پھڑیا، پھر رحمت چڑیاں لایا، اور جو کر دینے عمل قرآن حدیثی، جو کر دینے عمل قرآن حدیثی، او دوئی جہانی تارے، جو
جو کرن خلاف قرآن حدیثوں بختو نہ دے مارے یعنی پیارے پیغمبر علیہ السلام نے امت دی رہنمائی فرمائی کیوں کہ رب العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا لوگو مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی تواڈے واسطے کامل تے اکمل تے بہترین اللہ ذوالجلال نے نمونہ بنایا میرے پاک پیغمبر علیہ السلام نے جو میں عرض کرنا چاہنا نبی پاک علیہ السلام نے ماں باپ دے حق دسے نے آپ نے برادری دے حق دسے نے آقا نے اولاد دے حق دسے نے پہنا پراواں دے حق دسے نے خاندان تے برادری دے حق دسے نے امام تے خطیب دے حق دسے نے استاد تے شاگرد دے حق دسے نے جویں میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک ایک حق لوگاں دے سامنے واضح فرمایا ایویں نبی پاک علیہ السلام نے ہمسایاں دے حق بھی بیان فرمائے نے تواڈے گوانڈیاں دا تواڈے تے کی حق تواڈے ہمسایاں دا تواڈے تے کی حق اور نبی علیہ السلام دے فرامین گرامی دی روشنی اندر نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ایک ہمسائے دے بھی نا کئی حق نے ایک ہمسایہ ایسا او دا ایک حق ہے ایک ہمسایہ ہووے جدے دو حق نے ایک ہمسایہ ہووے جدے تین حق نے ہن فرق کی ہے ایک ہمسایہ ہووے جیڑا کافر مسلمان نہیں ہے تواڈا ہمسایہ او دے تے اکو ہی حق ہے او دا تواڈے تے تواڈا او دے تے او تواڈا ہمسایہ او دی دیوار نال دیوار سانجے او دا دروازے نال دروازہ سانجا ایک حق ہے او دا ایک ہمسایہ تواڈا ایسا جدے تواڈے تے دو حق نے او مسلمان بھی ہے تے او تواڈا ہمسایہ بھی ہے ایک حق ایسا بندہ کہ جدے تواڈے تے تین حق نے او تواڈا ہمسایہ بھی ہے نمبر دو مسلمان بھی ہے تے نمبر تین او تواڈا رشتہ دار بھی ہے اور اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جدوں اللہ دے رستے دے اندر مال خرچ کرنا زکاة ادا کرنی ہے صدقہ ادا کرنا ہے جتھے اور لوگاں دا حق بندا اوتھے اگر اپنے رشتہ دارانوں تو زکاة دے جیڑے حقدار نے جیڑے ضرورت مند نے اگر اونا تے اپنا مال خرچ کریں گا او دا ڈبل فائدہ ہوئے گا ایک صدقے دا فائدہ ہوئے گا ثواب ہوئے گا تے نمبر دو اپنے رشتہ داراں تے خرچ کرن دا اللہ تینوں ثواب عطا فرما دیں گے ساڑی تے بد قسمتی تے بد نصیبی اے وے اسی اپنے ہمسائے تے بڑی دور دی گل اسی تے اپنے سکے ماں جمیاں پراواں دا خیال نہیں کر دے سکیاں ماں جمیاں بہناں دا خیال نہیں کر دے آؤ ذرا غور فرمایا دے نبی پاک علیہ السلام نے کتنا پیار نال تے محبت نال تے نال نبی پاک علیہ السلام نے کتنی سختی نال آرڈر بلکہ نبی پاک فرماندے نے جبریل اینا منو بار بار آ کے دس دے رہا سونیو اے بھی ہمسایاں دا حق ہے اے بھی ہمسایاں دا حق ہے آپ فرماندے نے منو خطرہ پیدا ہو گیا کہ کتے ہمسایاں نو اللہ وراثت وچ حصہ دار نہ بنا دے وے اینی
جبریل امین نے آ کے بار بار تلقین فرمائی اللہ دے پیارے نبی جی ہمسایاں دا خیال رکھنا ہمسایاں دا خیال رکھنا مینوں خطرہ پیدا ہویا کہ اللہ ذوالجلال والاکرام ہمسایاں نو تہاڈا وارث دا حصے دار نہ بنا دے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا فرمانے گرامی نوٹ فرمانا سونیو اے معمولی کام نہیں دے ہمسائے نال اچھا سلوک معمولی بات نہیں دے ذرا نوٹ فرمایا دے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ تشریف فرما صحابہ دی جماعت موجود ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دی قسم ہے او بندہ مومن نہیں ہن ویکھو نا قسم اٹھا کے تواڈے محلے دا چودھری گل کرے تسی آندے ہو جناب چودھری صاحب ہوئے نمبردار صاحب ہوئے ایویں تے نہیں نا قسم اٹھا رہا ہے اور ساڈے جو اسی وینے ہاں فلاں عالم دین شیخ الحدیث اور جناب جماعت دا بزرگ اگر عام بات کرے اسی آنے اجے بڑی اچھی بات ہے اے شیخ صاحب نے مفتی صاحب نے علامہ صاحب نے اوہی اگر قسم اٹھا کے گل کرن اسی آنے جناب ساڈی مسجد دے خطیب نے قسم اٹھا کے گل کردے نے تے اے دا مطلب ہے او دے شک و شبے دی گنجائش نہیں میں قربان جاواں او ایتھے پنڈ دا نمبردار قسم اٹھا کے گل کرے علاقے دا چودھری قسم اٹھا کے گل کرے ایتھے جناب مسجد دا امام تے خطیب قسم اٹھا کے گل کرے اسی او دی بات نو اتنی اہمیت دینے ہاں اور صدقے جاں ایتھے آمینہ آل قسم اٹھا کے بات کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم اور قسم و ہستی اٹھا رہی ہے کہ جنہ دے بارے ہر مسلمان دا ایمان تے یقین ہے کہ قرآن جنہ دے بارے کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرمان دے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اس پاک پیغمبر دی زبان نبوت چو نکلے الفاظ میرے محبوب دے زبان نبوت آپ دے منہ مبارک چو الفاظ نکلن اللہ دی قسم موتیاں دیاں لڑیاں پرویاں جان آپ دی زبان نبوت چو الفاظ نکلن پھلاں دے گلدستے بنائے جان بڑے بڑے دنیا دے اندر فصیح اللسان بڑے بڑے دنیا دے اندر اعلیٰ تو عظمتاں والیاں خطابتاں کرن والے پر میں قربان اس پاک پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت و جملے نکلن آپ دی زبان نبوت و کلمات نکلن اور ایسے کلمات موتی چڑھ دینے بے اور ایسے واسطے ایک صاحب دل نے آکھیا سنا جس کسی نے کلام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا ہی نہ ہوگا میسر کسی کو ہوا ہی نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم سارا اور دل چومتے ہیں خوشی سے سارا اور دل چومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم اس پاک زبان چو نکلے الفاظ ذرا نوٹ فرما لو انہاں نو معمولی نہ سمجھے آدھے آپ فرما دینے اللہ دی قسم ہے او بندہ مومن نہیں اللہ دی قسم ہے او بندہ مومن نہیں اللہ دی قسم ہے او بندہ مومن 3
دفعہ نبی پاک علیہ السلام نے بار بار ارشاد فرمایا تے نال قسم اٹھا کے فرمایا صحابہ پریشان اللہ دے محبوب پیغمبر جی او کیڑا بندہ جڑا مومن نہیں ایماندار نہیں؟ نبی علیہ السلام فرماندے نے او بندہ جدے ہمسائے او دے کولوں خوف زدہ رہندے ہون انہوں پتا ہوئے میں گھروں نکلیا نہیں تے میرے گوانڈی نہیں میرا چگا لوٹ لینا، میں گھروں نکلیا نہیں میرے گوانڈی نہیں میرا پٹھا باشرنا، میں جے گھروں نکلیا یہ پہلے منصوبے بنا کے بیٹھا ہے اینو ایک واری گھروں جا لین دے صحیح پھر کچھ ہے نو لبے گی تے پھر گل لے نا اللہ اوے ہمسایاں نو تنگ نہیں کرنا، ہمسایاں نو تنگ تو اڈا جے پروگرام کوئی نہیں ہمسایاں نو تنگ آج وعدہ کر لو نبی پاک دے فرمان دے مطابق، ورنہ ایک ایدہ حل بھی نبی علیہ السلام نے دسیا۔ ایک آن والا آیا آ کے عرض کرنا سونے ہو میرا ہمسایا مینوں بڑا ہی تنگ کردا ہے بڑا ہی پریشان کردا ہے۔ حضور علیہ السلام فرماندے نے صبر کر کوئی نہیں خیر ہے۔ پھر ایک دن آیا حضور مینوں تے انہیں بڑا ہی پریشان کر چھڑیا بڑا تنگ کیتا، آپ فرماندے نے صبر کر۔ پھر حضور علیہ السلام دے کول تیسری مرتبہ آیا اللہ دے پاک پیغمبر جی وہ جنہیں سانو پنجابی جہاں سیانے ہیں نا میرے تے ناکت دم کر چھڑیا حضور بڑا ہی پریشان کر۔ نبی پاک نے ایک نسخہ دسیا دے کی آپ فرماندے نے انج کر گھر دا سارا سامان چوکے نہ تے باہر گلی چ رکھ کے بیٹھ جائے۔ اے نسخہ جے میرا نہیں نبی پاک دا دسیا نسخہ جیڑا ہمسایا بہتا تنگ کرے پریشان کرے نا کدی کدی یہ نسخہ ازما لے آجے تے تجربہ کرے آجے۔ حضور کی کرا فرمایا انج کر اپنا کرو سامان چوک تے گلی چ رکھ کے بیٹھ جا اینو احتجاج آندے۔ اچھا ہون نبی علیہ السلام دا فرمان سنیا آیا سامان چکیا سامان کیڑا ساڑھے آرہ سامان تے ہے نہیں سی بھئی او کمرہ صوفے سیٹ نہ پریا او پیٹی سیٹ نہ پریا او جناب فلانے سیٹ نہ پریا دومیں جی پاوے نہ ہی سیٹ ہون باقی سارے سیٹ ہے ہی نہیں اینا تے سامان نہیں سی ہوندا کوئی ماڑا موٹا کھان پین دا کوئی چار برتن ہوئے کوئی ماڑا موٹا بسترا ہویا لیا چکیا بازار چ رکھ دیتا کول بہ گیا جیڑا کولو لنگے بھائی جی اتھے بہ رہے ہو اے گوانڈی بڑا تنگ کر دے۔ دوسرا لنگیا بھائی جان خریت یہ نا سامان باہر کٹ کے بہ رہے ہو گوانڈی بڑا تنگ کردا ہے۔ وڈیرے ماں جی کولو لنگے وے پوتے تھے سامان کٹ کے بہ رہے ہیں ماں جی گوانڈی بڑا تنگ کردا ہے ہاں ہائے اتر جانا نہ ہوئے تے ٹوٹ پینا والا تینوں پریشان کردا غریب آدمی شریف آدمی نو تے او ہاتھ جوڑ کے کھلو تیری مہربانی ایک واری معافی دے اگوں میں تینوں پریشان نہیں کردا تنگ نہیں کردا۔ نبی پاک علیہ السلام دا دسیا نسخہ بھی استعمال کریا کرو اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی ساتھیوں پلے بن کے لے جاؤ نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر بلکہ آپ ایک دن تشریف فرمانے آپ دے کولوں دی ایک جنازہ گزرے آئے ایک کون ہے ایک عورت دا جنازہ ہے صحابہ عرض کر دینے سونے ہو اے بی بی بڑیاں نمازاں پڑھن والے بڑے روزے نفلی روزے رکھن والی فرضی تے رکھ دی آقا نفلی روزے بھی بڑے رکھ دیئے تہجداں بڑیاں پڑھ دیئے پر اللہ دے پیارے نبی جی اے دے گوانڈی اے دے تو نکو نک سن گوانڈی بڑے تنگ سن گوانڈی بڑے پریشان سن پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے واجبات صحابہ نے سنیا خاموش ہو گیا تھوڑی دیر بعد ایک دوسرا جنازہ گزریا میریو ماؤں میریو پہنوں بیٹیوں میں رب دا واسطہ دے کے کہنا چاہواں گا ضرور تہجداں پڑھو ضرور نمازاں پڑھو ضرور قرآن دیاں تلاوتاں کرو ضرور اپنے ایمان تے اپنے دین دے اندر محبت اظہار پیدا کرو لیکن پیارے پیغمبر علیہ السلام آپ دے اس فرمانے گرامی نو بھی سامنے رکھو آپ
فرماندے نے واجبات تھوڑی دیر بعد ایک اور جنازہ لے آندا گیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ عرض کردے نے اللہ دے پیارے نبی جی ہے اے بھی بی بی بڑی اچھی بڑی نیک نمازاں بھی پڑھ دی پر بہتیاں نہیں ایویں بس فرضی نمازاں بمشکل پوریاں کر دیے نفل نہیں پڑھے آقا سونیوں صدقے خیراتاں تے دین جوگی نہیں غریب سی ماڑی سے تے نفلی روزے بھی رکھن جوگی نہیں بس فرضی پورے کر دی سی پر سونیوں اے دے ہمسائے اے دے گوانڈی اے دے تو بڑے راضی اے دے گوانڈی اے دے تو بڑے خوش سر میرے آقا فرماندے نے واجبات واجب ہو گئی ہے ہن صحابہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولوں سوال کیتا اے محبوب سونیوں پہلا جنازہ گزرے آئے او دے بارے بھی تساں فرمایا واجبات آقا دوجا جنازہ گزرے آئے او دے بارے بھی تساں فرمایا واجبات اے اللہ دے پاک پیغمبر جی او دے واسطے کی واجب ہے تے اے دے واسطے کی واجب ہے آپ فرماندے نے نفل بڑے پڑھن والے صدقے کرن والے خیراتاں کرن والے خدمتاں کرن والے ماڑیاں غریباں یتیماں دا خیال رکھن والے پر جے او دے ہمسائے او دے تو تنگ نے واجبات او دے تے جہنم واجب ہو چکی ہے اے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی واجبات او دیتے جہنم واجب ہے آپ بہتے صدقے کرن والی نہیں بہتیاں زکاتاں دین والی نہیں بہتے نفلی نمازاں ادا کرن والی نہیں پر اے دے ہمسائے دے تو بڑے رازے ہمسائے بڑے خوش نے واجبات اے دے تے اللہ نے جنت واجب فرما دیتا ہے سبحان اللہ دعا کرو ہاں اللہ سانو سارے آنو جیوے ایتھے اکٹھیاں کیتا مولا جنت اکٹھیاں فرما دے آمین تے کہہ دیو اجے تو آڈا کھڑیاں چھڑنو جی نہیں کردہ بھیا آمین کہہ دیو اللہ سانو جنت انجی اکٹھیاں فرما دے میرے بھائی میرے برادر بات اپنی نو اختصار دی طرف لے جاؤں نبی پاک علیہ السلام دا فرمانے ہون ویکھو نا گناہ کوئی بھی ہوئے شراب پینا جوا کھیلنا ہے سارے گناہ نے زنا کرنا زنا ہی ہے بدکاری کرنا بہت بڑا کبیرہ گناہ میں چو گناہ ہے لیکن نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ اپنے ہمسائے دی چوری کر دے حضور دا فرمان جیڑا بندہ اپنے ہمسائے دی چوری کر دے کسے پنڈ کرے کسے شہر کرے کسے دی دکان تے کرے یہ دا مطلب اے نہیں بھی اوتھے انہوں ثواب ہوئے گا ہے اوتھے بھی گناہ پر جیڑا بندہ اپنے ہمسائے دے کر چوری کرے نبی پاک علیہ السلام نے فرمایا انج سمجھو اینو 10 چوریاں کرن دا گناہ ملے گا کیوں اس واسطے کہ انہیں ہمسائے نو اپنے ہمسائے نو پریشان کیتا بلکہ دوسری روایت نبی پاک علیہ السلام نے فرمایا ہے تے زنا کرنا گناہ ہر حالت دے اندر کبیرہ گناہ پر اگر زنا ہمسائے دے کار کیتا جائے تے انجے جمیں 10 عورتاں نال اس ظالم نے بدکاری کیتی ہے ڈبل بھی نہیں ٹرپل بھی نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا 10 گناہ اے دے ہی سے دے اندر ہوندہ دعا کریا کر اللہ اپنی رحمت نال محفوظ فرما لیا پروانیوں قرآن دیو آؤ ذرا غور فرمایا دے اپنے ہمسائے دا مطلب اے ہی نہیں بھئی سال بعد انہوں کو 400 روپیہ زکاة ادا کر دیو تے بس ٹھیک ہے یار کافی ہے نہیں ہمسائے دا اے بھی حق ہے کسے ویلے کھانا پک جائے او دے کار کوئی کولی سالن دی بھیج دیو نرائی صاحب ہی نہ لاندے رہا کرو
ਇਹ ਹਮਸਾਇਆ ਹੈ ਤੇ ਸਾਡਾ ਮਾੜਾ ਸੀ, ਪਰ ਇਹਦੇ ਕੋਲ ਇਹਨੇ ਮੋਟਰਸਾਈਕਲ ਲੈ ਲਈਏ, ਨਵੀਂ ਸਾਈਕਲ ਲੈ ਲਈਏ, ਇਹਦੇ ਕੋਲ ਨਵੀਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ। ਜਿਉਂ ਹਿਸਾਬ ਕਰਨ ਲੱਗਨੇ ਆ, ਹਾਲਾਂਕਿ ਇਹ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਕਿ ਰਿਜ਼ਕ ਹੋਏ, ਮਾਲ ਹੋਏ, ਦੌਲਤ ਹੋਏ, ਇੱਜ਼ਤ होए, शोहरत होए, औलाद होए, तकसीम करने वाला कौन है? और बोलो तकसीम करने वाला कौन है? तकसीम दे मेरे रब कोल है। किसे नू थोड़ा देवे, किसे नू बहुता देवे, किसे नू दे के ले लवे, ये मेरे मालिक दियां तकसीमां ने। और शायर ने बड़ी प्यारी इत्थे तर्जुमानी की थी, फरमांदे ने किते चेहरे चो चो कर देने, ओए हमसायां दे निरे पैसे ही ना गिनन ते रिया करो, ये भी वेख्या करो गरीब माड़ा ध्यान भी रखिया करो। किते चेहरे चो चो कर देने, किते रंगी रहिंदे उड्डे ने, किते चेहरे चो चो कर देने, किते रंगी रहिंदे उड्डे ने। कई विच बुढ़ापे जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, किते टांगे जोगे पैसे नहीं, कई चढ़ जहाजी उड्डे ने, किते अगले डंग लई जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे कैसे सोने नक्शे कट्टे ने, है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ, और तुहाडे दंद हुणे खट्टे हो गए ने, कुछ मिठे ने कुछ खट्टे ने। और गल बड़ी प्यारी करते ने, हाथ लाया मैले हुंदे कई, सुभान अल्लाह, तकसीम रब्बुल आलमीन दिए। हाथ लाया मैले हुंदे कई, कई तवे तो हुंदे काले ने, कई मारे होए नसीबां दे, कई बहुते ही कर्मा वाले ने, किते लस्सी पीन नू मिलदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते सोना सोना ही सोना है, किते कन्ना विच न वाले ने, कईयां नवें लै गल पाले ने, कईयां ला पुराने सुट्टे ने। है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने। और बड़ी प्यारी गल की थी, दो भरा ने मां प्यो जाए, दो भरा ने मां प्यो जाए, एक मुशरक एक मवाहिद है, एक मन दे कई खुदावां नू, एक कहंदा है अल्लाह वाहिद है, एक बिदतां लई मर जांदे ने, एक सुनतां उतों कट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे कैसे सोने नक्श कट्टे ने, है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने। निरा हमसायां दे पैसे ही ना गिनदा रहा कर, आ कित्थों आ गया, ओ कित्थों आ गया। हिम्मत कर, अपने अंदर हौसला पैदा कर और अपने अंदर इशार ते कुर्बानी दा जज्बा पैदा कर कि तेरा हमसाया तेरे वास्ते अमन दा, तेरे वास्ते सुकून दा पैगाम बने, तू ओदे वास्ते ओ तेरे वास्ते। अगर तेरा हमसाया तेरे तो खुश है ते नबी पाक अलैहिस्सलाम दे फरमान दे मुताबिक एदा मतलब है कि कायनात दा रब भी इंशाअल्लाह तेरे ते खुश हो जाएगा। अल्लाह को दुआ है सानू सारियां नू किताब व सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए।